ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے رمضان المبارک دا مقدس مہینہ
جو کہ بڑی تیزی نہ گزرتا جا رہا ہے. باقی چند ایام باقی نے اور یہ مہینہ یقیناً ساری بخشش کا خزینہ ہے. اس مہینے دیاں خصوصیات یہ نے کہ اللہ نے اس مہینے دے اندر قرآن نو نازل فرمایا اور اسی مہینے چ ایک لیلۃ القدر آتی ہے جہاں ساریاں راتاں دی سردار ہے. اور یہی مہینہ ہے جس دے اندر اللہ ہر روز افطاری دے ٹائم بے شمار لا تعداد آدمی جہنم دے کولوں آزاد کر دے. اور ایک دوجی روایت چاہتا ہے کہ اللہ دن دے ٹائم بھی اس مہینے دے اندر اپنے بندے جہنم کو آزاد کر دے. اگے خصوصیت اور بھی ہے کہ رمضان دے اندر روزہ کھلن دے ٹائم جدو انسان دعا کرتا ہے اللہ او دی دعا نو رد نہیں کر دے, اللہ او دی دعا نو قبول کر دے. ایک اور بھی خصوصیت ہے کہ روزے دار دے منہ دی جڑی بو ہے نا کائنات دیاں کستوریاں تے انبر مل کے بھی روزے دار دے بو دے ایک حلے دا مقابلہ نہیں کر سکتے. ایک اور بھی خصوصیت ہے رمضان دی کہ الصیام والقرآن یشفعان, قیامت دے دن اے رمضان اللہ دی عدالت دے اندر شفارشی بن جائے گا. جس طرح کہ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ من صام یومن فی سبیل اللہ بعدت منہ النار مئۃ عام, جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے, ایک نفلی روزے دے عوض دے اندر اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے. اور دوجی روایت 70 خریفا, جڑا روزہ ایک نفلی رکھدا ہے 70 سال دی مسافت جنہ اللہ دور کر دے. تیسری روایت ایک خندق, خندق کی لیے کما بین السماء والارض, جنہ زمین آسمان دے درمیان خلا ہے اتنی بڑی خندق ہے. یہ نفلی روزے دا تھانو اجر دس رہا, فرضی دا نہیں. فرضی روزہ جڑا ہے نا یہ دی واری آئی تے اللہ نے فرشتیاں نو کہا میرے فرشتیو تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں, سیاہیاں مک جان گیاں, لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکتے. قیامت دا دن ہوئے گا یہ دا اجر میں رب خود ادا کراں گا, کیونکہ وہ اجر پتہ نہیں ہے کنہ کو اجرا فرشتیاں کو لہیا ہی نہیں جانا. پھر رب نے کہہ شریا صوم لی وانا اجزی بھی, روزہ میرے واسطے وے دی جزا میں رب خود ہی دیاں گا. میں ایک مثال دینا قرآن چوں, بی بی مریم دے گھر جدو حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے بستی وال لے کے آ رہی نے, بستی والے نے بڑیاں گلاں کیتیاں. اللہ ایک ہی بن گیا ہے, یہ گلاں بڑیاں کر دینے. فرمایا میری مریم چپ دا روزہ رکھ لے. اللہ چپ دا روزہ رکھاں گی. پھر فرمایا چپ دا روزہ تو رکھ, دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا. مریم شیخو پوریو چپ دا روزہ رکھے تے دودھ پیندہ عیسیٰ بول پے تے جے میں تے تو بھوک دا رکھاں گے پھر کی بنے گا؟ بولو نا, تو سمجھ آ رہی جے کوئی نہ. جے اسی بھوک دا رکھاں گے پھر تے ایک کوئی گل ہے نا بھئی باب الریان اس دروازے دا نہ ہے. اللہ کہن گے وہ دروازہ کھلا ہی جا میری جنت سے داخل ہو جا. سبحان اللہ. تو اس واسطے میرے بھائیوں رمضان المبارک دا مہینہ اور اس کے اندر توبہ استغفار تے رمضان آپس لازم الملزوم نے, انہاں دا بڑا گہرا تعلق ہے. میں اس واسطے سورہ نوح دیاں چند آیات پڑھیاں نے. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. جدو نبی نوح علیہ السلام دی قوم آئی نا, نبی نوح کو کہنے لگے مر گئے, رڑ گئے, مارے گئے, ہن تے اخیر ہو گئی ہے.
تے نبی نوح علیہ السلام نے فرمایا سی کہ نسخہ میں دس دینا تے عمل تسی کر لو تے چہل پہل تے دروازے اللہ کھول دے گا. ہن وہ جڑا نسخہ دسیا نا حضرت نوح نے وہی نسخہ میں تینوں دسنا چاہنا. وہ نسخہ کی ہے؟ فرمایا وَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرمایا میری قوم رب کو لو استغفار تسی کر لو. او رب بڑا غفار ہے، بڑا غفور الرحیم ہے، وہ معاف کرنے والا ہے. استغفار تسی کر لو پھر ملے گا کی؟ فرمایا یرسل السماء علیکم مدرارا. استغفار زمین تے تسی کرو گے، اللہ آسمان تو استغفار دی برکت دی وجہ تو آسمان تو اللہ مسلادار بارش نازل کر دوے گا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ. استغفار دی برکت دی وجہ تو اللہ تھانو مال بھی دے گا تے اللہ اولاد بھی دے گا. وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ. اے جڑے باغات تے بغیچے نے جڑے سکھ گئے نے پانی مک گئے نے نہراں چوں، اللہ استغفار دی برکت دی وجہ دے اتوں انہاں نہراں دے اندر پانی بھی موجزن کر دوے گا. اے باغات جڑے سکھ گئے نے ہرے بھرے کر دے گا. آنا ذرا غور کر میرے دوستا، گناہ جڑا انسان دے پلے چ کچھ نہیں رہن دیندا. گناہ ایک جڑا او نیرا ہے اندھیرا ہے تے نیکی ایک نور ہے. گناہ جیڑا اندھیرا ہے تے نیکی سویرا ہے. ذرا توجہ میرے ول کرنا. گناہ دی مثال اس طرح ہے کہ گلاس ایک پانی دا ہوئے تے پانی بالکل صاف ہوئے، وہ دے اندر پیپسی پا دینا، پانی جڑا گلاس والا ہے وہ آہستہ آہستہ سیاہی چ تبدیل ہو جائے گا. جس طرح تیرا پانی صاف ہے اس طرح انسان دا دل صاف ہے. جدو انسان گناہ کردہ جاندا ہے، گناہاں دا کالا پانی دل تے پیندا جاندا ہے تے دل کالا ہو جاندا ہے. جدو شیخو پوریو دل کالا ہو جائے پھر دل مردہ ہو جاندا ہے. جدو دل مردہ ہو جائے انہوں نیکی بدی دی پہچان نہیں رہندی. دل مردہ ہو گیا ہے ہن شرک چنگا لگدا ہے توحید چنگی نہیں لگدی. دل مردہ ہو گیا ہے بدعت چنگی لگدی ہے سنت چنگی نہیں لگدی. دل مردہ ہو گیا ہے انہوں موسیقی چنگی لگدی ہے قرآن نہیں چنگا لگدا. دل مردہ ہو گیا ہے ہن انہوں جھوٹ چنگا لگدا ہے سچ چنگا نہیں لگدا. دل مردہ ہو گیا ہے ہن کائنات دے اندر چگلیاں تے غیبتاں چنگیاں لگدیاں نے. او لوگوں انہوں ہور کوئی نیکی چنگی نہیں لگدی. تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ بڑا کمال دا ایک شعر لکھ دے نے. آندے نے وَرَأَيْتُ الذُّنُوبَ تُمِيتُ الْقُلُوبَ. سمجھ آ رہی ہے نا؟ بولو. وَرَأَيْتُ الذُّنُوبَ تُمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الدُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا. ترجمہ کی ہے گناہ کرے گا دل مردہ ہو جائے گا تے گناہ لوکاں دیا نظرہ چ تینوں ذلیل و خوار کر دے گا. کوئی بندہ سرے عام شراب پیندا ہے انہوں کوئی اچھی نگاہ نہ ویکھ دے؟ بولیے. کوئی بندہ سودی کاروبار کردا ہے سرے عام سود لے رہا ہے دے رہا ہے کھا رہا ہے
انہوں کوئی اچھی نگاہ نہ ویندا نہیں گناہ لوکاں دی نظراں چوں تیری عزت محبت قدر نو مودت نو ختم کر دے گا تے نیکی لوکاں دے دلاں دے اندر حب دا محبت دا سبب اور ذریعہ بنے گی بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا نیکی انسان نیکی دی اور بدی دی مثال ایویں میں جویں بندہ تھلیوں پہاڑ تے چڑھدا ہے نا تے ایک قدم اڑدا ہے تے دوجا اس تو مشکل ہوندا ہے تیجا اس تو مشکل ہوندا ہے چوتھا اس تو مشکل ہوندا ہے ہر قدم تے مشکل ہوندی ہے لیکن ہر قدم تے اللہ عروج عطا کردے نے بلندی عطا کردے نیکی کرن لگیاں بندے نو ہر قدم تے مشکل ہوندی ہے شیطان بڑا بے ایمان ہے نیکی والے پاسے ہون ہی نہیں دیندا نیکی کرنی اس دور چ بہت بڑا جہاد ہے لیکن ہر نیکی تے اللہ عروج دیندا ہے تے گناہ دی مثال کیویں میں بندہ اونچی جگہ تو نیچے اتردا ہے نا ایک قدم پٹیا تے دوجے آٹومیٹک ہی پٹے جا رہے نے ایک گناہ کیتا ہے تے دوالے گناہ ایویں ہی رلدے جا رہے ہیں تے عبداللہ بن مبارک فرماندے نے وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاتُ الْقُلُوبِ گناہ چھڑ دے گناہ چھڑے گا تیرا مردہ دل بھی زندہ ہو جائے گا کی ہو جائے گا مردہ دل بھی زندہ ہو جائے وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا اے جڑا تیرا نفس ہے نا اے دل یہ دی نافرمانی کردہ رہی تینوں پٹھے پاسے لائے دے پیچھے نہ لگی یہ تیرا دشمن ہے دشمن دے الفاظ کنے نے بولیے 4 دشمن دی دال تو مراد دنیا ہے دنیا بھی بندے دی دشمن ہے شین تو مراد شیطان ہے شیطان بندے دا دشمن ہے میم تو مراد مال ہے مال بندے دا دشمن ہے نون تو مراد نفس ہے نفس بندے دا دشمن ہے یہ 4 چیزاں محبت دی شکل بندے دا دشمنی کر رہی ہیں لیکن بندہ انہاں 4 چیزاں دے پیچھے ڈٹ کے لگا ہے جڑے لوگ روزے نہیں رکھتے کدے پیچھے لگے نے شیطان پیچھے نمازاں نہیں پڑھتے شیطان پیچھے دن رات مال ہو رہا ہے مال ہونا چاہیے پاویں حرام دا آئے جدھروں مرضی آئے پیسہ ہونا چاہیے یہ 4 چیزاں بندے دیا دشمن نے جدو یہ 4 چیزاں بندے چ موجود ہون گیا بندہ انہوں نے پیچھے لگے گا پھر کدی گناہاں تو تائب نہیں ہوئے گا استغفار نہیں کرے گا استغفار ادو ہی کرے گا جدو دے دل تے اور دماغ دے اندر اللہ دا خوف پیدا ہوئے نبی علیہ السلام اس واسطے دعا کر دے ہوں سن اکثر اللہم آت نفسی تقواہا اللہ میرے دل نو تقوی والا بنا دے ہن نبی دے دل نہ لو ود کوئی دل کسے دا تقوی والا ہے لیکن وہ دے باوجود آقا دعا کر رہے ہیں اللہ میرے دل نو تقوی والا بنا دے فرمایا اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا اللہ میرے دل نو پاک کر دے تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں آئیے ذرا ایک دعا اور نبی علیہ السلام دی سن لیجئے اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنك تعلم خائنة الآیون وما تخفی الصدور اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے اللہ میرے زبان نو جھوٹ تو پاک کر دے اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے اللہ تو جاننا ہے جڑیاں خیانت کرنے والیاں آنکھاں میں آئیے ذرا غور کیجئے اے انسان جدوں تو پاک ہون پاک تو مراد کی ہے کہ اللہ میری زبان نو گناہاں تو پاک کر دے گناہ جھوٹ بھی ایک بہت بڑا گناہ ہے اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے جس دل دے اندر نفاق ہے نفاق بڑی پیڑی مرض ہے
کئی بندیاں دیاں داڑیاں بڑیاں بڑیاں متھیاں دے محراب تے لیکن دلاں چوں کفر نہیں گواندے، نفاق نہیں گواندے۔ کئی بندے نماز پڑھتے نے پتہ لگے بھی منو لوگ ہی ویکھن فلانا حاجی بھی بڑا نمازی ہے۔ نبی علیہ السلام نے ریاکاری دے عمل کولوں بھی پناہ منگی ہے، یعنی ریاکاری دے عمل نو بھی کیا کہ اللہ میری عمل نو ریاکاری تو بھی پاک کر دے، زبان نو چور تو پاک کر دے، آنکھ نو خیانت تو پاک کر دے۔ سبحان اللہ، یہ دعاواں کاش کے سانو بھی آؤندیاں ہون، اسی بھی پڑھیے، بولتے نہیں، پڑھو گے کہ نہیں، یاد کرو گے کہ نہیں، بولو دے سے۔ حضرت امام حسن بصری قید رحمت اللہ، انہوں نے کول ایک بندہ آیا، کہنے لگا امام صاحب بارش نہیں ہو رہی، دعا دے کر دیو۔ آپ نے فرمایا جا کے استغفار کر کثرت نہ، بارش ہو جائے گی۔ دوجا بندہ آیا جی میرا کاروبار نہیں ٹھیک، بڑا پریشان ہوں، فرمایا تو ہی استغفار کر۔ تیسرا بندہ آیا جی میری اولاد کو نہیں، بڑے سال شادی نو ہو گئے نے، فرمایا تو ہی جا کے استغفار کر۔ چوتھا بندہ آیا جی میری فصل سوک گئی ہے، باغات سوک گئے نے، نہراں وچ پانی نہیں لبدا، فرمایا تو ہی استغفار کر۔ وہ بندہ بیٹھا سی کول مولانا عزیز الرحمان صاحب ورگا، انہیں کہا جی یہ چار بندے آئے نے تے مرضاں مختلف نے تے دعائی تو ہائی کوئی دیتی ہے، گل دی سمجھ آ رہی؟ دعائی سارے نے کوئی دیتی ہے، تو مرضاں مختلف نے۔ امام حسن بصری فرمان لگے میں دعائی کولوں نہیں دیتی، رب دے قرآن چو دیتی ہے، کیونکہ قرآن نے کیا نا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ لگا یہ جواب ہے پہلے بندے دا، يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، جنہیں کیا ہی بارش نہیں ہوندی۔ دوجے بندے دا جواب آیا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، چوتھے بندے دا جواب آیا وَبَنِينَ، یہ تیسرے بندے دا جواب آیا ہے، چوتھے دا کو کی وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ اکبر، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ، یہ دے بڑے فائدے نے۔ نبی علیہ السلام دی حدیث سنیے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے من لازم الاستغفار، جڑا استغفار نو لازم پکڑ لیندا ہے، فرمایا لوگو من ہم من مخرجا، اللہ اس بندے نو غم تے پریشانی دے جال وچوں ایویں کڈ لیندے نے جیویں مکھن چوں آسانی نہ وال کھچ لیندے۔ مکھن جو وال کڈی آسانی نہ نکلدا ہے، بولیے آسانی نے نکلدا ہے کہ انہوں کو یور لانا پیندا ہے۔ اللہ اندر تینو غماں مصیبتاں پریشانیاں ابتلاواں امتحانات دے جال چوں ایویں کٹاں گا جویں آسانی نہ مکھن دے وچوں وال کھچ لئی۔ سبحان اللہ۔ اور دوجی گل تو استغفر اللہ کہندا رہے تے اللہ اندے نے وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، آمینہ دے لال فرماندے نے اللہ تینوں غیب دے خزانیاں وچوں اللہ تینوں رزق وافر مقدار چ عطا کر دین گے۔ ہر بندہ رزق دی وجہ تو پریشان نہیں، بولو اور یار ہے نا پریشان، ہر بندہ کاروباری وجہ تو پریشان ہے، جو حالات نے سارے موجودہ معاشرے۔ ایک تھانوں نسخہ اور دے دیا حضرت نوح علیہ السلام دی عمر سی 1750 سال۔ البدایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھا
جدو دنیا تو فوت ہون لگے تو پتر کول کھڑے نے تے آندے نے میرے پترو میری زندگی دا آزمودہ نسخہ ہے، آزمودہ جڑا میں آزمایا ہے، جڑا میں پڑھتا رہا وہ تھانوں لگا دسا، لیکن میرے نہ پہلے وعدہ کرو میرے مرن تو بعد تسی یہ کلمے نہیں چھڑو گے۔ دوجی گل کہی پترو جڑے کلمے تھانوں دسن لگا نا یہ کائنات دی ہر مخلوق دی نماز ہے، دنیا دی ہر مخلوق نو رزق دیتا جاندہ ہے تے اینا کلمیاں دی وجہ تو دیتا جاندہ ہے۔ آگے حدیث مصطفیٰ بھی سنیے، آقا فرماؤں نے جڑا بندہ ایک کلمے پڑھتا ہے اللہ انہوں غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق عطا کرنگے، حلال۔ اور ایک اور ہے سن لو، جڑا بندہ ایک کلمے پڑھتا ہے وہ دے گناہ سمندر دی چاک دے برابر بھی ہونگے، اللہ گناہ مانو معاف کر دے۔ سمندر دی چاک دیکھی جی، بولو دے صحیح، وہ کلمے کہنے میں سبحان اللہ و بحمدہ، بس اینے ہی نے، وہ سبحان اللہ العظیم و بخاری دی حدیث ہے، مسلم دی ہے۔ تے جیڑا بندہ 1000 دفعہ پڑھتا ہے 10 تسبیحاں، ایک تسبیح دے 3 منٹ لگ دے نے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ، 10 تسبیحاں اگر ایک دفعہ نہیں پوری ہوندیاں 5 نمازاں نہ پوریاں کر لے، آقا فرماندے نے اللہ اس بندے نو ہر قسم دی بیماری کو محفوظ رکھن گے۔ کنے فائدے نے انہاں کلمیاں دے؟ من قال سبحان اللہ و بحمدہ 100 مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر، جڑا بندہ 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ او دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے، اللہ گناہ معاف کر دیں گے۔ پڑھیا کرنا پڑھدا رہیا کر سبحان اللہ و بحمدہ، اے بھی رزق چ فراوانی دا سبب بنے گا اور تیرے گناہاں دی بخشش دا سبب بنے گا۔ تے نال ایک تسبیح استغفر اللہ و اتوب الیہ، یہ بھی نال کرو، جنیاں کیتیاں جاندیاں نے آسانی نہ کر لو۔ یہ وہ نسخے نے جڑے محمد دی زبان نبوت چو نکلے صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام نے فرمایا میں محمد بھی استغفار کرنا، میرے امتیوں تسی بھی رب کو لو استغفار کریا کرو۔ سبحان اللہ سبحان اللہ۔ سب تو بڑی بات جڑی میں بیان کرن لگا، حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ وہ ایک بستی چ چلے گئے، ایک مسجد جا کے انہوں نے نماز پڑھی، رات پئی تو مسجد کا خادم کہندا ہے مولوی صاحب باہر نکلو میں تالا لانا ہے۔ امام صاحب نے انہوں اپنا تعارف نہیں سی کرایا۔ جانتے ہو امام احمد ابن حنبل کون ہے؟ جنہوں 3 بادشاہاں نے مارے ہیں۔ قصور ایک ہی ہے، القرآن کلام اللہ، قرآن اللہ دی کلام ہے، بادشاہ کہندا ہے اللہ دی کلام نہیں۔ اینی گل تو 3 بادشاہاں نے مارے ہیں۔ حضرت امام بخاری بخارے چو چلے وہ کوڑا ویکھن واسطے، جڑا کوڑا امام احمد بن حنبل تے بدن تے چلدا رہا ہے، جدو امام بخاری نے آ کے کوڑا ویکھیا بخاری دیاں چیخاں نکل گئی، فرمان لگے اگر ایک کوڑا کسی ہاتھی دے برستا ہاتھی مر جانا۔ بادشاہ وقت نے کیا ہی مولوی صاحب تھوڑی اینی کو قدر ہے، تھانوں کوڑے وجدے نے مارا پیندیاں نے جیل چ ڈکے ہو کوئی چھڑان بھی نہیں آوندا، چھڑان بھی نہیں آوندا، تھوڑی قدر اینی کو ہے۔ امام صاحب نے تاریخی الفاظ کہے سن لو، کہنے لگے تیری میری قدر دا پتہ ادن لگنا ہے جدن جنازے اٹھن گے۔ تھانوں پتہ ہے نا تو شیخ القرآن دا جنازہ ویکھے ہی ہونا ہے، بول دے نہیں یار،
گلیاں پانی چڑھیا, پانی دے وچ لوگ جا رہے, کنے جنازے پڑے گئے, کیونکہ شیخ القرآن دے جنازے واسطے جگہ ہی نہیں کو پوری ہونی. پھر تسا جنازہ مناظر اسلام حضرت مولانا حافظ محمد عبداللہ شیخو پوری صاحب کا بھی دیکھا ہونا کہ پہلے ہی کمپنی باغ پر گیا تو دنیا جو بتی چوک سی. یہ علماء دے جنازے, مولانا شریف الہ آبادی دنیا تو فوت ہوئے 7 کلے چ کا جنازہ سی. فرمان لگے تیرے میرے جنازے دا پتہ ادن لگنا ہے, تیری میری قدر دا جدن جنازے اٹھن دے. بادشاہ وقت مرے ہے, وہ دی 4 پائی بغداد دے چوک چ پئی ہے, اس 4 پائی نو کو کندہ دینا والا نہیں. احمد ابن حنبل دا جنازہ اٹھیا, کوئی میڈیا نہیں, کوئی ٹیلی ویژن نہیں, کوئی فیس بک نہیں, کوئی کائنات دے اندر اخبار نہیں چھپدا, کوئی ریڈیو نہیں. بغداد دیاں گلیاں جتے چھتاں دے اتے پیر رکھن نو جگہ نہیں, 25 تو 30 ہزار یہودی عیسائی جنازہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. جدو جنازہ پڑھ کے فارغ ہوئے, البدایہ چ امام ابن کثیر لکھتے میں آواز آئی, وہ اینو تے معاف کاری چھڑیا جنہ ایدہ جنازہ پڑھیا, میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے. احمد ابن حنبل رحمت اللہ وہ کہنے لگے بھی میں اسے مسجد سے سونا ہے, یار تو باہروں تالا لا کے چلا جا. وہ آندھا نہیں جی نہیں, سانو اعتبار کو نہیں, مسجد دے اندر قیمتی چیزاں نے, تو ہی باہر نکلو, میں تالا لانا ہے. امام صاحب فرمان لگے میں سونا, تو باہروں تالا لا جا, سویرے آن کے کھول لے. کہنے لگا نہیں جی یہ جھگڑا ہو رہے ہیں. کولوں دی ایک آدمی ننگیا ہے, نان بھائی جڑا نان لاندا سی, نان لا کے لوکاں نو ویچدا سی, او دا ہوٹل سی, نان لگاندا سی, روٹیاں لاندا سی. انہیں کہا رولا کہاں ہے, انہیں کہا جی ہے وے. انہیں کہا مولوی صاحب تو ہی آئیو میرے نال, میرے گھر سو جاؤ, ایڈا کیڑا مسئلہ. امام صاحب چلے گئے, لیٹ گئے. پچھلی رات دا ٹائم ہے, یہ جڑا نان لان والا ہے اٹھ دا ہے, ایسرا آٹا پا رہے ہیں پرات دے اندر بک پر بھر گئے, تے آندہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. ایسرا استغفر اللہ ہر لب دے ہوتے نا, استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ. آٹا گنن لگا ہے, ایسرا مکیاں دھین دیا ہے, تے نالے پڑی جاندہ ہے استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ. آٹا گن دیا بھی استغفر اللہ, پاندیا بھی استغفر اللہ, پیڑے کر دیا بھی استغفر اللہ, روٹی لاندیا بھی استغفر اللہ. امام صاحب ویندے نے پہ یہ دی ادانو ویک کے بڑے راضی ہوئے, کہنے لگے اللہ والے آ منو ایک گل تے دسنا, قدم قدم تے ہر موڑ تے استغفر اللہ دی رٹ لائی جانا, یہ کوئی فائدہ بھی ہوئے ہی. آندہ مولوی صاحب ایک فائدہ ہوئے تے دسا, رب نے ہر میری آرزو تے خواہش نو پوریاں کر دیتا ہے, ایک نہیں کیتی تے دوجا اللہ نے رزق دے پھاٹک ہی کھول دیتے ہیں. امام صاحب فرماندے نے اچھا ہر دعا تیری آندہ جی ہر دعا جیڑی دعا کیتی ہے, جیڑی خواہش کیتی ہے اللہ نے پوری کر دیتی ہے. تے رزق دا پتہ ہی کوئی نہیں کدھروں آ رہا ہے, تے کنا کو ہے, ایک خواہش رہ گئی. امام صاحب فرماندے نے وہ کہہ رہی, آندہ جی رب اگے دعا کیتی سی اللہ منو احمد ابن حنبل ملا دے. کون ملا دے؟ فرمایا انہوں کیوں مل نہیں؟ آندہ جی وہ اس وقت دا سب تو بڑا ولی ہے, تو میں اللہ کے دعا کی تھی اللہ موت نہ دئی جب تک احمد ابن حنبل نہ ویکھ لو. امام صاحب دیا اکھاں چوں آنسو آئے, چار پائی تو اٹھ کے آندے نے آجا میرے سینے نہ لگ جا, میں ہی احمد ابن حنبل. تسی یار کچھ کرنا دے بنو تے صحیح, کر دے کچھ بھی نہیں تے مولوی دمات بھی زیادہ کو نسی جانے دوڑ کے.
ذرا کو پریشانی دہی وہی تویت وہ بھی اگوں دکانداریاں پا کے بیٹھے وہ آتا ہے ہوں تینوں 4000 والا چاہیے 2000 والا چاہیے کہ 10,000 والا چاہیے تویتاں دے بھی ریٹ نے نا وہ آتا ہے جی یہ 10,000 انہیں کیا جنہ گڑ پانا ہی انہیں ہی میٹھا ہونا ہے آندا پھر جڑا چنگا ہی نہ سب تو دے دے بچے بھوکے مرن ڈے نے 10,000 دے تویز لے ہونڈے ہیں تے جے نو آجے گھر چ سچ دسی نسی جاندی ایسا تویز دے کہ میرا جڑا منڈا نا میرے اگے آنکھ بھی نہ چکے میرے اشاریاں تے چلے تے بڈی دی ایک نہ منے تے بی بی بھی اسے مولوی صاحب کو چلی جاندی ایسا تویز دے ماں دی ایک نہ منے میرے پیچھے لگے بول دے رہی یار آزاد قبلہ کعبہ ہی تویتاں والے نو سمجھ لے انا للہ و انا سن 2003 دی گل ہے 3-4 دی وہ گڈی نہیں سی میرے کو چنگ گڈے چ گڈی کھڑی ہوئی ایک چھلیاں والا چڑھا ہے آندا جی چھلے نے جڑا بندہ کو رکھے گا بواسیر بند جیڑا جیب چ رکھے پیسے نہیں مکر گئے بڑی تعریف انہیں کی تھی مولا جی میں انہوں آخیا میں اور گل سنو نے کیا مولوی صاحب نے چھلے لینے نے میں کی آنا پیا ہے جی چھلا کو رکھو بواسیر بند میں تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی تو اینے پھڑے نے تیری تے ہر چیز ہی بند ہو جانی چاہیے تو میں چھلا جیب چ رکھو پیسے نہیں میں نیشنل بینک کے جنگ دا وہ خدا دا خوف کر تو اینے پڑے نے گڈی گڈی میں تھلے اتر جا چھتر پڑا آندا لگدا ہے تو پکا بھابی ہے تے میں کہ ایویں دا کم بھابی کر سکدا اور کنے کرنا لوکاں دا بیڑا گرک کر چھڑیا انہاں لوگاں توید لے جا ایک پکھے نہ بنی پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا کہ بھار تھلے رکھی جو جو بھار پائے گا تیرا بیڑا گرک ہو جائے گا یہ سارا کچھ شرک ہے سب تو بہترین وظیفہ قرآن میں دسیا ہو کی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ہے جی اصل چیز ایک نا عبداللہ نامی ڈاکو سی بہت بڑا مالدہ ڈاکے سی نا ہو دا عبداللہ سی کئیاں بندیاں دے نام چنگے ہوندے نے کام چول ہی ہوندے نے بول دے نا بڑا چنگا تے کام کھچاں پرلے درجے دی وہ جی میں آنے ہوندے نا الکھچو کھچو چن والکھچو نام چنگا تے کام ہونا دے انے بیڑے پوری دنیا ہی تک اللہ اکبر یہ ڈاکے مارتا سی راہ گیرہ نے لوٹتا سی شام چو کافلے ہوندے سا ایک قضائے حاجت واسطے جا رہے ہیں جنگل چو تے ککر تے اتے نا درخت دے تو اتے ایک کان آ رہے ہیں تے جا رہے ہیں جنہیں تھلیوں ویکھیا اتے کوئی چیز نہیں اوپر گیا نا درخت دے اتے چڑھیا تے کالا ناگے اکھاں تو نبین ہے منہ انہیں کھولیا تے کان دے منہ جلے آگے روٹی پان دیا ایسی یہ دل تے چوٹ لگی بھی میرا نام تے عبداللہ تے تو اللہ انسان دے دشمن نو ککر دی چوٹی دے بٹھا کے روٹی پیا کھوانا ہے ککر دی چوٹی دے بٹھا کے روٹی کھوان دے تے میں تے عبداللہ تیرا بندہ وہاں منو تے تو دیں گا لیکن آج تو بعد میں پکی توبہ کرنا کہ آج تو بعد میں ڈکیٹی نہیں کرانگا آج تو بعد میں چوری نہیں کرانگا واپس ہوندہ ہے کافلے والے کو اسلحہ کھویا تے جنگل جو سوڑ دیتا ہے آندہ چلو چلیے زبان تے کی کہہ رہے استغفر اللہ واتوبو الیہ اللہ پہلیاں معاف کرتے اگو میں کم نہیں کرانگا کافلہ ٹر پہندہ ہے چل دیاں رات پہ جاندی ہے کپڑے بھی لا دیو چوری دینے جتیاں بھی لا دیو بھی چوری دیاں نے کہنے لگے عبداللہ ہویا کیا سردی بڑی ہے آندہ لا دیو سارا کچھ چوری دے پکی توبہ کر لئی ہے تھوڑے جے پیدل چلے پوکھ لگ گئی عبداللہ سانو تے پوکھ بڑی لگ گئی
گئی ہے. عبداللہ کی آندا ہے گو سن لو. عبداللہ دیاں چیخاں نکل گئیاں. آندا جے پکی توبہ قبول کر لئی سو, استغفار قبول کر لیا سو, پکی صلح کر لئی سو, روٹی بھی کھوائے گا, کپڑے بھی پوائے گا. وہ جو تھوڑا جہا آگے گئے نا تو ایک نکر چو آواز آئی, قافلے والیو. ہن آواز دین والی بھی بی بی ہے تے نیرا سی. کہن لگے بی بی اسی بدنا تو بالکل ننگے ہاں, گل دس ایتھے ہی سانو دس گل کی ہے, آواز کیوں دیتی ہے؟ کہن لگی تسی بدنا تو ننگے ہو, میں اکھاں تو نبینی ہاں. میں تھوڑے کوئی عبداللہ نامی آدمی ہے؟ کہنے لگے اماں عبداللہ نو کی کہنا ہی. عبداللہ آگے گیا, اماں یہ دس تینوں میرا نا کنے دسیا؟ کھڑک پیران دا سنیا, مائی نے آخ سنایا, وے آون والے ہو وچ تھوڑے ہے کوئی عبداللہ آیا. کھڑک پیران دا سنیا, مائی نے آخ سنایا, وے آون والے ہو وچ تھوڑے ہے کوئی عبداللہ آیا. کیا عبداللہ کس دسیا تینوں میرا نام اے مائی؟ مائی کیا جس رب سچے نل تو کر لئیے صلح صفائی. جدے نہ صلح کی تیا نام ہی انہیں تیرا دسیا. کنہیں نام دسیا؟ اللہ نے. اور ویکھو جگ نہ وگاری بھی ہوئے تو رب نہ صلح ہوئے نا تے اللہ مٹی بھی سونا بنا چھڑ دے. تے جے رب نہ وگاڑ لئی تے جگ نہ صلح تے سمجھی ایتھے بھی بچا نہیں اگے بھی بچا نہیں. وہ دے نا یار صلح کریا تے کر. ساڑی کر منظور دعا مولا, تیرے در تے ڈگے آ مولا. اللہ جڑے آئے نے تیرے بندے بندیاں, نہیں تیرے باجو ان دکھیاں دا کوئی اور سہارا یا مولا. ساڑے ایپاں دی کوئی حد نہیں, تیری رحمت تو پر ود نہیں. ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا. تو آس کسے دی تو در تو خالی موڑی نا, تینو خالی ہاتھ پرتاؤں دے نو آؤں دیئے آپ حیا مولا. اللہ نے میرا بندہ میرے کو منگے تے میں انہوں خالی واپس موڑ چھڑا, منو حیا آؤں دی. کی آؤں دی ہے؟ حیا آؤں دی. دنیا دے اندر بندہ جاندہ ہے نا تو آندہ جب میرا مرید خالی آئے منو حیا ہو دی. جان لگیا کچھ نہ دے کے آئے پھر بھی حیا ہو دی. کنو جدے کول گیا ہے وہ دی گل کر رہے ہیں. اللہ کہیں نے انسان تو میرے کو آن کے مانگنا, اپنے ہتھانوں اٹھانا, اپنی آنکھاں چو نیر وگانا, میرے سامنے آج شرمندہ ہونا, گناہاں نو یاد کر کے تے میں عرش تو آواز دینا کل یا عبادی الذین اسرفوا. اور نیت صاف ہوئے نا, نیت صاف ہوئے تے رب 100 بندے دے قاتل نو بھی معاف کر چھڑ دائی. اجے انہیں توبہ نہیں بھی کی تھی. صحیح مسلم ایک واقعہ منو یاد آیا. صحیح مسلم بھائی عثمان, صحیح مسلم ایک بھرا اتے رہندا ہے تے دوجا بھرا نیچے رہندا ہے. اتے والا بڑا عبادت گزار ہے, بڑا تہجد گزار, نفل و نوافل نمازاں دا پابند, تے تھلے والا جڑا وہ شراب پیندا ہے, بدکاریاں کردا ہے, وہ بڑا ہی باد ہے. ایک دن نہ تھلے والے تے ذہن چ گل آئی, میرا اتلا بھرا کڈا چنگا ہے,
ਜਿਹੜਾ दिन रात अल्लाह अगे झुकदा है, अल्लाह नूं मनांदा है, इबादत करदा है, नफलो नवाफिल पढ़दा है। तो यार मैं भी अज उत्ते जाके ना उहदे नाल ही नफल पढ़ने ने। ते उतले दे ज़हन च गल आई कि मेरा भरा थल्ले वाला किन्नी ऐशो इशरत च मैं मर चला नमाज पढ़ पढ़ के, वो शराबा पींदा है, पैसे की चहल पहल है, मैं भी थल्ले जाके ना उहदे नाल शराब पीनी है। उतला नीचे आ रहा है तो थल्ले वाला उत्ते जा रहा है। जेड़ा इबादत गुजार है उसकी नीयत खराब हो गई, तहज्जुद गुजार की नीयत खराब हो गई, फिर मैं थल्ले जाके शराब पीनी है, ज़िना करना है, मैं भी उहदे वांगू हर चीज हर गुनाह करना है। जिंदगी तो ओदी हुई ते थल्ले वाले की नीयत सही हो गई कि मैं उत्ते जाके अपने गुनाहां तो तौबा करनी, अपने भरा नाल नमाज पढ़नी। आका फरमाउंदे ने दोवें जा उत्तों आ रहे थल्लेओ जा रहे, उतले दा पैर फिसलिया, वो डिग्गा, दूसरे ते डिग्गा, ये भी डिग्गा, पौड़ियां दे उत्तों डिगे, सिर दियां चोटां लगियां, दोवें ही मर गए। आका फरमाउंदे ने ऊपर वाला जहन्नम च जाएगा, नीचे वाला जन्नत च जाएगा। क्यों? ओदी नीयत खराब हुई, नीयत खराब। सही मुस्लिम की रिवायत है, किसा कहानी नहीं। नीयत का इतना हेर फेर है, अल्लाह साडियां नीयतां नूं ठीक कर दे। हजरत इमाम बुखारी ने पहली हदीस नीयत ते आंदी है, इन्नमल आमालु बिन्नियात। अमला का दारो मदार किदे ते? नीयत। आखिरी हदीस मीज़ान ते आंदी है, उस अमल की इंतहा मीज़ान ते वे। अमल दी नेकी दी इब्तदा नीयत ते वे। हुण मीज़ान क़यामत नूं लग्या होएगा। मीज़ान किड्डा होना है? अज जिड्डे साडे ने, उस मीज़ान दा एक पलड़ा जिड्डी जमीन है एडा एक पल्ला होना है, जिड्डा आसमान है एडा एक पल्ला होना है। तो उन्हें चुकन वास्ते, मीज़ान नूं चुकन वास्ते जिबरील मुकर्रर होएगा, नाल मेरे पैगंबर की कुर्सी डठी होएगी। इन्ना अरसलनाका शाहिदा, शाहिद का मान है तस्दीक करने वाला। उम्मती आएगा नमाज लेके, तस्दीक मुहम्मद करेगा, फिर मीज़ान च जाएगी। तो जिबरील लोगों, जिबरील मुहम्मद तो इलावा इमाम अबू हनीफा नूं नहीं जानता, इमाम शाफी नूं नहीं जानता, अहमद इब्न हंबल इमाम मालिक नूं नहीं जानता। तेरी नमाज आएगी तस्दीक मोहम्मद करेगा, रोजा आएगा तस्दीक मोहम्मद करेगा, लोगों कायनात की इबादत उनकी तस्दीक मोहम्मद करेगा। जिनकी तस्दीक मोहम्मद करेगा ओदी इबादत मीज़ान च तुल जाएगी। जिदी तरदीद मोहम्मद ने कर दी ओदा नामा अमाल जिहड़ा है वो मीज़ान च नहीं आएगा। इस वास्ते मेरे भाइयों अपनी नीयत नूं ठीक करी। रमजान का मुबारक और मुकद्दस महीना जा रहा है, अल्लाह इस महीने के अंदर कसरत ना इस्तगफार करने की तौफीक दे। जदों असीं कसरत ना इस्तगफार करांगे, उठते बहते अस्तगफिरुल्लाह व अतूबु इलैहि, इहदे फवायद देखो किन्ने ने। अल्लाह इंशाअल्लाह रिज़्क़ दे फाटक खोल दे। अल्लाह मैनू ते तुहानू सही मानिया अपने गुनाहां दा तौबा करन दी, इस्तगफार करन दी अल्लाह तौफीक अता फरमाए। मैं कुरान दी आयत पढ़ी है, या इबादी अल्लज़ीना असर, या इबादी मेरे बंदियां नू कह दियो। इत्थे बड़ा एक नुक्ता है कि गुनाह करन दे बावजूद भी रब तुहानू अपने बंदे कह रहा है। बहुत बड़ा नुक्ता है। कोई दुनिया का फैक्ट्री का मालिक अपने किसी मुलाजम को गलती हो जाए, उन्होंने की कहेगा, तू मेरा है ही नहीं, तू निकल जा इत्थों फैक्ट्री से। इत्थे हज़ारां गुनाह ते ऐब लैके आउणे ते अल्लाह आंदे ने नब्बे इबादी अन्नी अनल गफूरुर रहीम। क़यामत दा दिन बंदा रब दी अदालत च आया। मुस्लिम दी रिवायत है भी आए, गुनाह बड़े ने, पंडा दियां पंडा गुनाह ने, लेकिन शिरक नहीं। अल्लाह इनू करीब करके दे ते अपनी रहमत की चादर पा देंगे, रहमत की चादर च लुका लेंगे ते पल्लू को चुक के अल्लाह अपना चेहरा विच दाखिल करेंगे ते अल्लाह कहेंगे 10 गुनाह कीते नहीं,
یہ چوپے اللہ نے تیرے گناہاں دا تیری بیوی نو بھی نہیں پتا، تیرے ماں باپ نو نہیں پتا، تیرے رشتہ داراں نو نہیں پتا گناہ کیتے نے۔ رب دے چہرے دا جلال تے جمال ہی بڑا گھبرایا ہے، بولیا نہیں جاندا۔ اللہ نے دستے صحیح کیتے نہیں، آندا اللہ جی ہو گئے، فرمایا تیرے کو ہو گئے اسی معاف کر چھڑے۔ کو کائنات ایسا لیاؤ تو صحیح یار، جنہوں اتنا پیار ہوئے۔ اللہ نے ماں تیری تیرا اتنا انتظار نہیں کرتی جنہ میں رب اپنے گناہگار بندے کا انتظار کرنا، اور 24 گھنٹے تک میں تیرا گناہ نامہ اعمال چ لکھن نہیں دیتا فرشتیاں نو کہ جے تو اس گناہ تو تائب ہو جائیں۔ الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ نے پھر میں تیری زندگی دے گناہاں نو بھی نیکیاں بنا کے تیرے نامہ اعمال چ درج کر دینا۔ مولا بڑا غفور الرحیم ہے، تو رحم کر دے ذرا نہ اکنا ہے، نہ فرمانیاں تیریاں اسی کر دے، پر تو رحمت دی نظری تک نہ ہے، اسی عیب کر دے پاویں تھک جائیے، تو بخش دا مول نہ تھکنا۔ اس واسطے میرے بھائیو اللہ منو تے تھانو عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین۔ 14 جون بروز بدھ اگلا درس ہوتا بھی لانتا ہے کدھا میں انشاءاللہ آواں گا 14 جون نو آواں گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب الميزان۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات۔ عظیم الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ جتنے میرے دوست احباب بزرگ ماواں بہناں بیٹیاں آئیاں، اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ بھائی عزیز الرحمان صاحب دا دین واسطے کوشش کاوش محنت اللہ قبول فرما۔ اللہ جڑے نوجوان ایک پروگرام مقرر کرواندے نے اللہ انہاں دی جوانی چ برکات نازل فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے اس مجمع چ اللہ نیک اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا۔ اللہ دنیا آخرت دیاں تمام نعمتاں نال مالا مال فرما۔ اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا، اللہ ساڈے بچیاں نو نیک بنا، ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔